رواج بھی ہے، لیکن شعر پڑھنا میں توجہ کرنی ہے۔ پھلاں تے خوشبواں دے کسے نہ چھیڑے تھے، پھلاں تے خوشبواں دے کسے نہ چھیڑے تھے، کیوں؟ کیونکہ پہلے اودا پسینہ، پہلے اودا پسینہ سارے گلاب باد چ، پہلے کدا نبی دے سارے نواب باد چ۔ تیرے تے میرے آقا پاک پیغمبر عرش تے گئے، رب نے کی ارشاد فرمایا، آسرا دی رات رب نے فرمایا مصطفیٰ نو، آسرا دی رات رب نے فرمایا مصطفیٰ نو، کی فرمایا کہ پہلے دیدار تھس، پہلے دیدار تھس، حوصل نقاب باد چ، پہلے کدا نبی دے سارے نواب باد چ۔ آکے تو سبحان اللہ۔ پھر فرماتے نے حاکم قبر دے اندر کہنا